الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة وصلاة وسلام على نبي المجتبى الهاشمي الكرشي العربي المصطفى وعلى آله التقى وصحبهم نقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی صلاة بعد از حمد و ثنا درود با حضور نبی کریم رؤوف الرحیم دعا ہے میرا اللہ سانو ساریاں نو حضور سرکار دی راہ تے چلن دی توفیق عطا فرمائے ایک بات ہمیشہ یاد رکھو اللہ تعالی اس بندے نو پسند کردا ہے جیڑا اللہ تعالیٰ دے حبیب نال محبت کردا ہو جیڑا بندہ اس دروازے نو چھڑ کے ڈائریکٹ اللہ نال محبت کرنا چاہے او دی محبت قبول ہو سکدی محبت او دی قبول ہوے گی جیڑا حضور نال محبت کرے گا اللہ فرماندے نے مڑ میرے نال محبت کرے تا محبت قبول ہو سکدی جویں حضور نال محبت تو بغیر اللہ نال محبت کامل نہیں ہو سکدی ایویں ابو بکر صدیق نال محبت نہ ہوئے تے حضور نال محبت کامل نہیں ہو سکدی سمجھائی جویں حضور دی محبت تو بغیر رب دی محبت حاصل نہیں ہو سکدی ایویں ابو بکر صدیق دی محبت تو بغیر آمینہ دے لال دی محبت حاصل ہو سکدی اگر حدیث شریف سنانا تاکہ تھوڑا گل سمجھ آوے حضور سرکار صحابہ دے اندر تشریف فرمانے بڑی مشہور حدیث ہے حضور سرکار نے ارشاد فرمایا میری امت دے وچ آپ نے لینا کھچیاں 72 لینا کھچ کے دیامینا دے لال نے فرمایا اے میری امت دے فرقے نے اور اے سارے دوزخ کے جان گے جنت جانا صحابہ نے فرمایا سونے مڑ جنت وچ کنا جانا ہے تو سرکار نے ایک لین کھچی جڑی سیدھی حضور دے قدماں دے وچ آئی سرکار نے فرمایا ایس لین تے جڑے ٹرے اوناں جنت تے جانا ہے میں ایتھے ایک اپنا خیال پیش کرنا میرا یہ خیال ہے جدوں حضور سرکار نے لین کھچی اپنے قدماں وچ ہن تسی ایتھے اٹھو تسی یہ فیصلہ کردے ہو ظاہری طور تے کہ میں حضور دے قدماں وچ کوئی
کوئی بندہ بھی یہ فیصلہ کرتا ہے کہ میں عمرہ شریف سے جانا ہے یا میں حضور سرکار دے قدمہ ویچ، تسی میں دسو جیڑا بندہ بھی قدمہ ویچ جاوے قدمہ ویچ جان تو پہنا ہوتھے کہیں کہیں ہونے ایس وقت حضور دے قدمہ ویچ کون کون جیوی حضور اس لینڈ تے ٹر دیا ہویا آمینہ دے لال دے قدمہ ویچ جانا ہے سارے ہاں تو پیڑا ابو بکر صدیق دے قدمہ ویچو ہو کے عمر دے قدمہ ویچو لگ کے آمینہ دے لال دے قدمہ جانا ہے سمجھ آئیے کہ نہیں ہے جے اتھے جانا چاہنا ہے جیڑی حضور لینڈ کھچیے جیڑی اہل جنت دی لینڈ ہے بھئی یا اس لینڈ دے جانا ہی تو ان دے راہ ویچ ابو بکر صدیق تو بغیر اور کوئی واہ یعنی شارٹ کٹ یا تو شارٹ کٹ مارنی ہے نال دوجیاں لینا نے سمجھ آئیے کہ لینا جو نال نال لگیاں ہوئی ہیں یا تو شارٹ کٹ مارن دی کوشش کرنی ہے تو اوس لینڈ تے چڑھ جانا ہے جہاں تین دوزو کچھ لے جانا ہے لہذا شارٹ کٹ جہاں بھی حضور دے قدمہ دے ویچ جانا ہے اوس ابو بکر صدیق نو سلام کر کے جانا ہے لہذا ایمی جی میں مدینے جانا ہوئے حضور دے قدمہ دے ویچ ظاہری طور تے تے ابو بکر صدیق تو بغیر نہیں جا سکتا ایویں جے اہل معرفت دی نظر ہے محبت دے رستیاں تے عشق دے رستیاں نو عبور کر کے آمینہ دے لال دے کول جانا چاہنا ہے تے مڑ ابو بکر صدیق نو اپنے دل چ وسا تا آمینہ دے لال وسنے میں مثال دینا تھا کہ تنگل اور سمجھ آ جاوے جدو حضور سرکار نو حضرت ابو بکر صدیق لے کے گئے غار تے جدو مڑھیاں تے چاہ کے لے گئے اوتھے کھلوتے تسی مینوں دسو غار اچ پہنا کون گیا غار اچ پہنا ابو بکر صدیق گئے نے سنیا تسی باہر کھلوو میں اندر جا کے غار نو صاف کرنا میں غار نو سنیا میں صاف کرنا ایتھو گل نوٹ کرو جڑے دل وچ پہنا ابو بکر نہیں آنا حضور آنا سائیاں اوتھے بھی پہنا گل کے دسیا ہے میں ابو بکر جتھے تو جانا ہے اساں اوتھے آنا ہے اور میں ایک اور گل اکثر آندا رہنا اپنے سنگیاں کہ جن دے نال بندے نوں محبت ہوئے نا پیار دا رشتہ جن دے نال رکھیا ہوئے تعلق ہوئے میرا کوئی سجن ہوئے مینوں بڑا پیارا ہوئے تے کوئی بندہ مینوں بار بار آ کے سینے لاوے میرے گلے ملے اور میرے دوست نو گالیاں دے وے یا اونو اچھا نہ سمجھے تو کیا وہ دوبارہ میرے سینے لگے گا تو میں انہاں آکھنا آجا لگ جا میں آکھنا بھائی جن دے نال میں محبت کرنا اونوں گالاں کڈ کے میرے سینے لگنا دور ہو جا آمینہ دے لال جی نو اجے تک سینے نال لایا ہویا ہے ان دے بارے تو دل چ بغض رکھیں او دے بارے تو دل چ بغض رکھیں تے مڑ تو جندی بھی محبت دا اعلان کرتا رہو تیری محبت فائدہ مند ہو سکتی یہ گل ہمیشہ یاد رکھو حضور سرکار دے صحابہ بیٹھے سن حضور سرکار مسجد نبوی وچ داخل ہوئے حدیث شریف ہے حضور سرکار نے ایک ہاتھ حضرت ابو بکر صدیق دا ہاتھ پھڑیا ہوا ایک ہاتھ حضرت عمر فاروق دا ہاتھ پھڑیا ہوا آپ مسجد داخل ہوئے تو صحابہ ویکھ کے خوش ہوئے مسکرائے حضور نے فرمایا کیا تسی یہ ویکھ کے خوش ہوئے ہو فرمایا جی آمینہ دے لال اساں ویکھے سنیا ساڈا دل راضی ہویا ہے یاراں نو اکٹھیاں ویکھے تے ساڈا دل راضی ہویا ہے حضور فرمایا تواڈے دل نو ہور راضی نہ کرا سنیا کر دیو تے فرمایا جویں اسی ایتھے اکٹھے ہاں انشاءاللہ حشر وچ بھی میں تے ابو بکر عمر ایویں اکٹھے اٹھانے آپ نے فرمایا جویں اسی ایتھے اکٹھے ہاں انشاءاللہ اوتھے بھی ایویں اکٹھے ہوواں گے ہن تسی مینوں دسو جنوں حضور دنیا تے بھی نال رکھن بروز حشر بھی نال رکھن جنت وچ بھی نال رکھن جڑا ہر ویلے نال ہوئے جڑا ان دے تو وگڑے جڑا انہاں نال یاری نہ بنا کے رکھے انہاں دا بغض سینے چ رکھے اونوں آمینہ دے لال اپنی بارگاہ چ قبول کر سکدے آئیے کہ نہیں آئی لہذا کسے دی بھی اکثر دنیا دا قانون ہے دنیا دا قانون ہے بندے کسے نو امپریس کرنا ہوئے نا تو او ویندے نے کہ اے سب تو زیادہ محبت کن دے نال کرنا او پھر سب تو پیڑا ان دے قریب ہوندے تاکہ میں ان دا قرب حاصل کراں یعنی اکثر
لوگ کسے نال محبت کرنا چاہتے ہو تو اندے اولاد نال محبت کر دین، بھئی یہ اک سیدھا بھئی میری اولاد نال بندہ بڑا محبت کرتا ہے تے ان دے دل وچ میری محبت آوے گی، یعنی جن دے نال زیادہ پیار کرتا ہوئے تے حضور سرکار جن دے نال سب تو زیادہ پیار کر دین ان دا نام ابو بکر صدیق، سمجھ آئیے کہ نہیں آئی؟ حضور جنہوں اپنے نال ٹورنا پسند کرتے آئے، جنہوں نال کھلارنا پسند کرتے آئے، جن دے نال بہ کے کھانا پسند کرتے آئے، جنہوں اپنی مزار اچ نال سلانا پسند کرتے آئے، ان دا نام ابو بکر صدیق ہے، سمجھ آئیے کہ نہیں آئی؟ اے گل ہمیشہ یاد رکھو، جدو حضور انہاں نال محبت کرتے نے تے پھر ہر بندے تے واجب ہے کہ او اس ابو بکر صدیق دی شان وچ نہ گستاخی کرن والے کول بوے جڑا کردا ہوئے، بلکہ انہاں محفلاں وچ بوے جتھے انہاں دی محبت دے چرچے ہوندے ہون، سمجھ آئیے کہ نہیں آئی؟ اے علیحدہ گل ہے کہ جڑا بندہ جڑا بندہ نہیں مندا انہاں مننے ان دے ساڈا نہیں مسئلہ ہے، لیکن اسی آنے ہاں بھائی جڑے نہیں مندے نے انہاں کول اساں بہنا، ساڈی محفل اور مجلس انہاں بندیاں نال اے جڑے حضور نو وی مندے نے، حضور دیاں یاراں نو وی مندے نے اور انہاں نال محبت کردے نے، کہ جدوں اساں حضور سرکار دی آ حدیث پڑھیاں، کوئی میں اجے پڑھدا پیا میں اکثر آ حدیث ویکھیاں، کوئی گھٹ ودھ ہو سی نہیں جن دے وچ اے ہویا ہوئے حضور جاندے پئے ہے، حضور بیٹھے ہویا ہے تے نال ابو بکر صدیق کوئی نہ ہے، اے حدیث تھانوں بڑیاں گھٹ لبن گیاں، اکثر تسی ویکھو کہ حضور دے نال ابو بکر صدیق اکٹھے نے، بھائی جنہاں نوں ہر وقت یار اکٹھا رکھدا ہوئے تو بھی سینے وچ اکٹھیاں رکھ لے، تو انہاں دا نام سن کے گھبرنا، اے گھبرن والیاں نوں پیانا انہاں دا نام سن کے گھبری دا، بھائی سائیاں سینے نال لایا ہویا ہے تے سن گھبرن دی کیڑی لوڑ، اسی بھی پھڑ کے سینے نال لائی وتیے، اور جدوں اسی حضور سرکار دی حدیث ہے، حدیث ہے حضور سرکار دی کہ جیڑا ابو بکر نال محبت کرے وہ انج سمجھے جی میں اس میرے نال محبت کیتی ہے، جیڑا ان دے نال بغض رکھے وہ انج سمجھے جی میں میرے نال بغض رکھے، ویکھو نا وفا بھی تا آپ نے بڑی کیتی، کوئی بندہ نکھا جیا نہیں، اج تسی ازما لویا کوئی بیلی ہوے 50,000 روپیہ منگ لویا بیلی کھڑی جاسی دا، بیلی کھڑی جائے گا تو 50,000,000 منگ لوے بین لوڑے دے، اکثر ویلی کھڑی جاندے نو مطلب دے رفیے بندیاں پیارے ہوندے تے میرے حضور اعلان فرمایا اسلام نو تواڈے مال دی ضرورت ہے، مال واسطے حضور اعلان کیتا، سارے صحابہ ہی اپنے پیار دے مطابق لے آئے، لیکن حضرت ابوبکر صدیق گئے تے سارا مال وچ گڑڑی دے رکھے اور پھر دیوار تے ہاتھ پھیرن لگ پئے، حضرت عائشہ نے فرمایا کہ ابا جان سارا مال تو رکھ لے ہاتھ کیوں پھیر دے، میرا خیال ہے کہندا ہے کہ آپ نے فرم دل لچے گل لائی ہو سی پہلی وری یار مال منگیا ہے، جان دے پھر وہ تو سارا علیحدہ ہے نا، پہلی والی یار مال منگیا ہے صدیق نو اے گل بھی گوارا نہیں، بے گھر مڑ تھوڑی ساری شے بھی رہ جاوے، تھوڑی ساری بھی رکھنی، یار جو مال منگیا ہے تے ہے جو یار دا سارا کچھ یار دے تے یار منگیا ہے سارا کچھ ہی دے چھڑیے، تے جدو حضور سرکار دی بارگاہ وچ گئے سرکار فرمایا ابو بکر سارا کچھ ہی لے آئے، سارا کچھ ہی لے آئے، گھر کچھ نو رکھیا، فرمایا سونیا ہا جو تیرا تے تیرے قدماں تو وار چھڑیا، بلکہ جی انج اکھاں تے ہور سونا ہو جائے گا، سونیا اگے ہی میرا کوئی نہ، سونیا ابو بکر دے جسم تے جن وال نے، سونیا سارے تیری عطا نال نے، بلکہ انجاں دے ہون گے سونیا کیا پیش کروں تم کو، کیا چیز ہماری ہے کملی والے یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، سونیا کوئی اپنی شے ہوندی تے رکھدا، امینہ دے لال سارا کچھ تیرا کیا پیش کروں تم کو، کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان
तुम्हारी है। मेरे अमीना दे लाल ने सीने नाल लाया हुजूर राजी हो गए। आ हुण तैनूं दसां अबू बकर सिद्दीक दा मकाम की है। मेरे हुजूर सरकार दे इस प्यारे यार ने अपने जिस्म दा लिबास भी उतारिया, जड़े कपड़े पाए हो भी ते टाट दा लिबास पा के हुजूर दी बारगाह विच हाजर होए। हजरत जिब्राईल अमीन जदों वही लेके आए, हुजूर ने वेख्या जिब्रील ने टाट दा लिबास पाया होया। आमीना दे लाल ने पूछया जिब्रील नूरी हो के अज टाट दा लिबास क्यों पाया होई। फरमाया सुने अज मैं कल्ले नहीं पाया होया, अल्लाह ने हुक्म दिता है अज अबू बकर सिद्दीक टाट दा लिबास पाया। सारे फरिश्ते नूरी लिबास ला देवो, अज सारे अबू बकर दी सुन्नत अदा करो। सारा कुछ जदों सिद्दीक यार तू आ रहा है, साइयां भी मुड़ मरतबा अता कीता है। जदों ना कीता है मुल ते साइयां कोवें पा छड़िया, मुल उन्हें सारा कुछ वारिया साइयां उवें अता कर छड़िया, मुल पाया। ए मकाम है वेली हजरत अबू बकर सिद्दीक दा, ए मकाम है जदों हजूर सरकार ने ऐलान नबूवत कीता ना, हजरत अबू बकर सिद्दीक जदों नाल सन तो काफिरां ने आप ते हमला करने की कोशिश की। हुजूर सरकार दे हजरत अबू बकर सिद्दीक अगे खड़े हो गए, सारियां जरबां अपने सीने ते खादियां ते बेहोश हो गए। ऐ गल है सारियां जरबां अपने सीने ते खादियां ते बेहोश हो गए। जदों होश आई अपना हाल नहीं वेख्या, सब तू पहला जड़ा जुमला मुंह विच निकलिया है वो यही निकलिया है, दसण वाले हो दसो मेरे यार दा की हाल है। ताई बेलिया किसे आख्या ना मुसलम है मुहम्मद से वफा सिद्दीक अकबर की, मुसलम है मुहम्मद से वफा सिद्दीक अकबर की, नहीं भूली जमाने को अदा सिद्दीक अकबर की। ए बेलिया मकाम मरतबा हजरत अबू बकर दा, एडा डाडा हुजूर नाल इश्क रखदे ने, थोड़ा बाड़ा नहीं फेर डाडा। हुजूर सरकार दी बारगाह विच तशरीफ फरमा होए, सुनिया इस गुलाम दियां ख्वाहिशां ने, सुनिया मेरे दिल च भी कुछ ख्वाहिशां ने, जे कदी पूरियां हो जान तो सुनिया बड़ा मजा आवे, कम बन जाए सुनिया ये मेरियां ख्वाहिशां ने। हुजूर फरमाया दस तेरी की ख्वाहिश है, सुनिया पहली ख्वाहिश वे माल सिद्दीक दा होवे, सुनिया तेरे कदमां तू कुर्बान हो जावे। सुनिया दूजी ख्वाहिश औलाद मेरी होवे, सारी जिंदगी तेरी खिदमत करदिया गुजार देवे। ते सुनिया तेरी जी ख्वाहिश बड़ी डाढ़ी है, सुनिया अखां मेरियां होण चेहरा तेरा होवे, सिद्दीक तकदा रह जावे। बल्कि जे हजरत अबू बकर दी तीसरी ख्वाहिश नूं इंज पढ़ां ते बिल्कुल गलत नहीं होवेगा। सुल्तान बाहू ने तर्जुमानी कीती, आप फरमांदे ने सोणिया मेरी त्रीजी ख्वाहिश ए वे के सोणिया ए तन मेरा जे चश्मा होवे ते मैं मुर्शिद वेख नर जा लू लू दे मुड़ लख लख चश्मा ते एक खोला एक कजा ऊ इतना डिठिया मैनू सबर नया वे ते मैं और किदे वाले
ਭਜਾ ਊ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਦੀਦਾਰ ਵੇ ਬਾਹੂ ਤੇ ਸਾਨੂੰ ਲੱਖ ਕਰੋੜਾਂ ਭਜਾ ਊ दिल कर दे तेरा दीदार कर दिया होया जिंदगी गुजार दे फिर आमीना दे लाल ने तिन्ने ख्वाहिशां पूरियां कीतियां सारियां ख्वाहिशां में ही पूरियां कीतियां हां माल भी रात खर्च होया औलाद भी खिदमत कर दी रही ते जदो गारेज पहुंचे ना जदो आप गारेज पहुंचे तो आपने वो बंद करके सुराख एड़ी रख के फरमाया सोनिया तशरीफ ले आओ हुजूर सरकार तशरीफ लेके आए तो सरकार ने अपना सर अबू बकर सिद्दीक दी जोड़ी वेच रखिया और सरकार लेट गए इंज हुजूर दा चेहरा आया यानी मैं थोड़ा दसना किवें चेहरा सी यानी जो आप दे आंसू निकले तो आप दी आंसू जेड़ा है वो हुजूर सरकार दे रुखसार दे डिगा यानी ओले अखा उत्ते लगिया हुई आई जी नवाज की नहीं बस सुने अखा मेरिया आने ते चेहरा मैं तकदा रवा उवें चेहरा सामे आ उवें चेहरा सामे आ ते आप तकदे पे ते बिल्कुल फोकस करके तकदे पे ओदू यार पे वेंदे ने ओदू ते ओदू यार पे वेंदे ने ते ओदू अपने आप विच बखरदे ने भाई केड़ा सोहना यार है ओदू यार दा नजारा पे करदे ने ओदू दुनिया वालियां नूं दसदे ने तू अजे मेरा महबूब नहीं दीठा ते जिनू वेख के चन शर्मावे ओ बिजली डरदी लिशक न मारे ते मता बे अदबी हो जावे जे ओ रखे हाथ विच फुला दे ते हाथ फुला तू वद जा वे ओ आजम ये डा सोना माई ते सानू किधरे नजर नयावे ओ तू यार दा दीदार पे कर दे ने दीदार पे कर देने ते साफ डंग मारे जाहिर डंग दा भी दर्द था फिर बंदे नूं बड़ा होंदा है साप डंग मारे तो जो डंग लगा दर्द हुई तो आपने पैर हटाया जिंद जांदी है ते टुर जावे यार दे आराम में खलल था ना आवे जिंद नाल प्यार होवे उहनां नूं परेशान नहीं करीदा समझ आई है कि नहीं जिंद नाल मुहब्बत होवे उहनां नूं परेशान करीदा नहीं उन्हां दा जिवें दा मिजाज होवे उस मिजाज च डल जाईदा ए नहीं आखीदा भाई साडी डिमांड भी पूरी कीती जाए जदों मुहब्बत करो ना कदी भी किसे नाल भी तुसी लव करो मुहब्बत कर दियो किसे नाल भी तो कदी भी रिस्पांस दी डिमांड ना रखिया करो कि अगू सन भी एवें ही मुहब्बत लभे तुसां जो कीती है तुहाडा हक बणदा है ओह जिवें दा भी है जिवें भी करदा है ओवें ही कबूल करो ਉਹ ਨਹੀਂ ਕਰਦਾ ਤਾਂ ਵੀ ਕਰੋ ਉਹਦੀ ਕੰਫਰਟ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਕਰੋ ਆਪਣਾ ਨਹੀਂ ਤੋ ਆਪ ਨੂੰ ਡੰਗ ਲੱਗਾ ਹੈ ਲੇਕਿਨ ਆਪ ਬੋਲੇ ਨਹੀਂ ਉਸ ਦੂਜਾ ਮਾਰਿਆ ਮੁੜ ਵੀ ਬੋਲੇ ਤਾਂ ਹੀ ਕਿਸੇ ਆਖਿਆ ਨਾ ਡੰਗ ਸੱਪ ਦਾ ਖਾ ਕੇ ਵੀ ਚੁੱਪ ਬੈਠਾ ਤੇਰੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣਾ ਬੋਲੇ ਨਹੀਂ ਅਥਰੂ ਡਿੱਗੇ ਹਜ਼ੂਰ ਸਰਕਾਰ ਦੇ ਰੁਖਸਾਰ ਤੇ बोले मुड़ भी नहीं ते किसे मेरे रंगे बिना ने पूछया बस सरकार जान भी जा सकती है जान है जाहिर है सब दा जाहिर है ते बड़ा जरीला होंदा ते सुनया जान जा सकती है ते तुसी उठा दे हो या पैर हला लो उन आख्या तेनू इस गल दी ते नहीं ना पता ए ते एक जान है हजारा हुंदियां यार तू वार छड़दा यार नोखिया ना करना ਹਲਕੇ ਜੀ ਇੰਜ ਆਖਾਂ ਤੇ ਹੋਰ ਸੋਹਣੀ ਗੱਲ ਹੋਵੇਗੀ
حضرت ابوبکر صدیق نے یہی فرمایا او سیگا سونے ایک جان رب دتی اے ٹر جائے دکھ کوئی نہیں سونے گدی ہزار ہندیاں ساریاں تیرے دوار چھڑدا بلکہ جا کیا سیدھا کرو تیرے نام پہ جان فدا ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کرو دو جہاں نہیں سونیا ہے ایک جے کدی اور ہوندیاں ساریاں ٹر جاندیاں سمجھ آئی ہے کہ نہیں آئی تو جدو حضور سرکار دے چہرہ انور تے او آنسو گرے تے حضور سرکار بیدار ہوئے تے یار دا حال ویکھیا تے آپ نے فرمایا ایڑی ہٹا لے ویڑی ہٹائی تو حضور سرکار نے اپنا لوابے دہن لگایا حضرت ابوبکر فرماندے نے جویں حضور دا لوابے دہن لگدا گیا اوویں میری درد دور ہوندی گئی جویں حضور دا لوابے دہن ہے اور پھر ایک گل تھوں دساں تاکہ تھوں سمجھ آوے جدوں آپ نے یہ محسوس کیتا نا کافر آ کے سامنے باہر تو آپ نے محسوس کیتا بھی جی یہ تھلے ہوئے تے نہ ویکھ لینا ہے کہ اسی اندر ہاں تو آپ پریشان ہوئے تے اللہ تعالی نے قرآن بھیجیا اللہ سونے نے اللہ فرمایا سونے لا تحزن ان اللہ معنا سونے آپ ان ناکھو پریشان نہ ہو اللہ تو آڈے نارے اے نہیں آکیا بس سونے آن تیرے تے ابو بکر دے نارے منے منے نہیں آکیا مانا تو آڈے نارے ساڈے نال اللہ دوواں دے یعنی جویں حضور آپ جدا نہیں نہ کسے تھان تو بھی کیتا اللہ بھی گوارا نہیں کیتا بہ نہ لین لگیا بھی جدا کرا بھائی سائیں اونج نہیں جدا کردا اللہ اونج نہیں ہون دیندا تے سنیاں رڑا کے سینے جو اونج نہیں ہون دینا انشاءاللہ قیامت تک قیامت تک سنی جنہ چر بھی جیوں دے رہے انشاءاللہ حضور تے حضور دے یار اکٹھے سینے چ وس دے رہن سمجھ آئی کہ نہیں آئی تو اے گل ذہن چ کڈو جدو اللہ انہاں نوں اللہ بنایا ہے اللہ نال رلایا ہے مڑ ساڈا کسے دا وی بنے کرنا بندا نہیں اور جدو اللہ پہ فرماندا ہے ابو بکر صدیق سچا ہے صدیق ہے یا اللہ نو کوئی نہ پتا کوئی ساڈے بندے آندے نے کچھ بندے کہ او جی بعد وچ میں کہ اللہ تو بعد تک کسے نہیں پتا وے بعد وچ کی ہونا ہے اللہ بیاندا ہے ابو بکر صدیق میں گل دسنا جدو حضور سرکار معراج تے گئے سرکار واپس آئے تو سرکار نے اعلان کیتا کہ میں اپنے رب نو مل کے آیا اور میں اپنے رب نو ملیا مسجد حرام تو مسجد اقصی گیا عرشاں دی سیر کیتی ہے میں واپس آیا کنڈی ہلدی پئی آئی پانی چلتا پیا اور بستر گرم آ کچھ جڑے وچ باڑے سیانے آئے انہیں گل پھڑی تے حضرت ابوبکر صدیق کول آئے باڑے سیانے جڑے آئے انہاں کہ بھئی کوئی بندہ انج آ کے وہ میں راتی گیا مسجد حرام تو مسجد اقصی اور پھر میں سیر کر کے آیا آسمان دی رب نو مل کے آیا تے آندیاں بستر بھی گرم آ پانی جلدا پیا تے گل صحیح ہے اوہن دے بارے کی خیال رکھنا ہے جڑا ہوئے نا بندہ کمڑا او فوراً بولدا ہے سیاں جڑا ہوندا ہے او گل نو پہلا سمجھدا ہے تولدا ہے تے پھر گل کردا ہے جڑے اوویں بولن نا فوراً او بندے سیاں نہیں ہوندے سیاں سوچدے تو آپ نے پہلا سوچیا تے پھر فرمایا دس تے صحیح او بندہ کیڑا ہے اظہار خیال کرن تو پہلا شخصیت نو پرکھنا چاہیدا ہے آپ نے فرمایا بندہ کیڑا ہے انہاں کیا بندہ ہوئی ہے جدا تو کلمہ پڑھے ہے آپ نے فرمایا ٹر جاؤ تسی تے یان دیو نا بھئی او رب نو ملن گئے نے جے کدی میرا یار اے آکھے نا رب انہاں نو ملن آیا ہے تو میں اے گل بھی مان لینی ہے آپ نے جدو اے گل کیتی اللہ دا قرآن آ گیا سنیا والذی جا اب صدق و صدق بھی اولئک هم
المتقون سونے اللہ پیاندا ایک آ جڑا سچ لے کے آیا ہے ایک آ جڑا سچ تے دوجا او اے جے اس سچ دی تصدیق کیتی ہے سچ لے کے آیا تو دوجا ہوئے جائیں وہ سچ دی تصدیق کیتی ہے سونے اللہ انہاں تے بڑا راضی ہے سمجھ آئیے کہ نہیں آئی اور اللہ تعالیٰ نے قرآن مجید وچ ارشاد خود فرمایا رضی اللہ عنہ و رضوا عنہ اللہ انہاں تے راضی ہے وہ اللہ تے راضی ہے اللہ انہاں تے راضی ہے تھیو اللہ تے راضی نے جدو اللہ انہاں تے راضی ہے پھر کائنات دا کوئی بندہ بھی اپنے دل وچ رنج ہویا وتے تے ہویا وتے جدو رب راضی رب دا رسول راضی گل مک گئی سمجھ آ گئی کہ نہیں آئی اے مقام ہے حضور دے یاراں دا حضور دے صحابہ دا میں نا تسی سارے کوائر صحابہ تے پھر بڑی گل ہے تسی تھلیاں وچوں بھی کوئی پھڑ لو تے کوئی بھی تھانوں عیب دار نظر نہیں آوے گا جنہاں نوں آمینہ دے لال پڑھایا ہوئے آمینہ دے لال بنایا ہوئے آج تے نکے جے کسے استاد دا بندہ شاگرد ہوئے بندے ویکھ کے آندے کہ یار فلاں استاد دا شاگرد ہے علماء وچ اکثر تھوندن کہ علمی طور تے بندہ طاقتور ہونا ہے کہ فلاں استاد دا شاگرد ہے میں نہ نکے استاداں دا شاگرد ہو کے تے بندے اونے نہیں سمجھدے آمینہ دے لال دے شاگرد ہون تے او کمزور ہو سکدے تقوی وچ پرہیزگاری وچ کسے معاملے وچ بھی نہیں تو جو تو حضور سرکار نے انہاں نوں وڈا بنایا ہے تو پھر ساڈا بھی حق بنتا ہے چپ کر کے من لئیے سمجھ آئیے کہ نہیں آئی ساڈا اے میں اے اے شیر بھی ہے اور اے ساڈا عقیدہ بھی اور الحمدللہ فخر ہے او شیر ہے نا کہ جو روشنی کے امین ٹھہرے ہم ان ستاروں کو مانتے ہیں ہماری منزل خزاں نہیں کہ ہم بہاروں کو مانتے ہیں اور ہمارے داماں میں پنج تن کے صدقے یہ عنایات ہیں ہم اہل سنت ناصر نبی کے تمام یاروں کو مانتے ہیں اسی سارے انو مننے ہیں سمجھ آئیے تو جیڑا بندہ بھی پھر گل اتھے آ گئی جیڑا بندہ بھی حضور سرکار دے در تے آ کے کچھ بننا چاہندا ہے قریب ہونا چاہندا ہے تو جیڑے اگے قریب ہوئے ہوئے نے پینا انہاں دی محبت اپنے دل وچ وسا جنہاں تے اللہ راضی ہویا ہے جنہاں تے اللہ ہاں جنہاں تے اللہ راضی ہویا ہے اللہ فرماندے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعون او جنہاں سونیا تیری بیعت کیتی آئی اللہ انہاں مومناں تے انہاں وچ ابو بکر صدیق کوئی نہ سمجھ آئیے کہ نہیں آئی سارے صحابہ تو اللہ انہاں تے راضی ہے تو میں آنا جنہاں تے اللہ راضی ہے حضور اپنے نال رکھے ہوئے نے اگر تو تے میں چاہنے ہاں کہ اسی حضور دی بارگاہ وچ کچھ بن جائیے یا قبول ہو جائیے تے مڑ جڑے اگے سائیاں سینے نال لائے ہوئے نے سائیاں نیڑے رکھے ہوئے نے انہاں دے بارے شک دی گنجائش بھی اپنے ذہن وچ لے آویں محبت جنی انہاں نال ودھانا جائے گا انی حضور تیرے تے نظر کرم کر دے جان گے تو دعا ہے میرا اللہ سانو سارے آنو حضور سرکار دے سارے صحابہ دا تا قیامت جنی ساڈی زندگی ادب کرن دی توفیق عطا فرمائے سانو انہاں نال عشق کرن دی توفیق عطا فرمائے جنہ اگے کھیڈ کھیڈی ہوئی ہے نا انہاں نال عشق کیتا نا جنہ عشق دی کھیڈ اگے کھیڈی ہوئی ہے انہاں نال عشق کیتا تے تاں ول لاونا ہے پہنگا عشق کیویں کرنا ہے لہذا کچے راہ نہ پاؤ جڑا بنیا ہوا ہے اون دے تے ٹرو تاکہ اللہ تھانوں اس راہ تے لے جاوے جتھے سن جانا چاہیدا ہے تو حضور سرکار دے قدماں وچ اپڑنا ہے تے حضور دے صحابہ دی محبت لے کے جاوے انشاءاللہ اوویں قبول ہو جاؤ تو اے اللہ میرا سن حضور دی راہ تے چلن دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب